ونستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب ارحمهما
كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب کے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 28واں پارے دا رکوع 20واں، سورت دا نام سورہ تحریم، سورت دا رکوع 2، اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس کلے داتا اور رازق نے، اس کلے حاجت روا اور مشکل کشا نے، اس دستگیر اور لجپال نے، اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء
حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ دے وچ نازل فرمایا۔ صاحبوں، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، گزشتہ خطبہ جمعہ کے اندر میں تواڈے سامنے ان نیک باز لوگاں دا تذکرہ کر رہا سا ان عظیم ہستیاں دا ذکر خیر دا میں آغاز کیتا سی، جو خالق کائنات دے سامنے قیامت دے دن بڑی عظمت پا کے شان لے کے اس رب کو مقام لے کے پیش ہون گے، اور اونا دے اندر پہلا وہ خوش نصیب ہوئے گا جنہیں صحیح طریقے دے نال وضو کیتا ہوئے گا۔ اور میں بڑے اختصار دے نال چند ایک احادیث تواڈے گوش گزار کر چکے ہیں، اور اس سلسلے کی آخری کڑی اس حدیث مبارکہ دے راوی حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ بھول نہ جایا کرو، صحابہ کا نام آئے پیار محبت نال آکھیا کرو رضی اللہ تعالی عنہ۔ اور جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، صحیح مسلم دی روایت ہے، حدیث نمبر 553۔ آؤ ذرا حدیث دے الفاظ جیڑے نے نا توجہ میرے وہاں رکھے جے، اپنے دل و دماغ پہ لکھ کے لے جایا جے۔ میرے تواڈے وچوں کسے دی زندگی دا کوئی پتہ نہیں، رمضان المبارک قریب آ رہے ہیں، اور کنے خوش نصیب نے جیڑے گزشتہ رمضان دے اندر بھی موجود سی، اج بھی ساڈے نال موجود نے۔ دعا کرو اے جڑا رب دا مہمان مہینہ آ رہا ہے نا، اللہ سانو ساریاں نو او دے اندر اس مہمان دی برکات نو سمیٹن دی توفیق نصیب فرما دے۔ اور کنے وہ لوگ نے جڑے گزشتہ رمضان دے اندر ہے سی، اج ساڈے اندر نظر نہیں آندے، پتہ نہیں اے رمضان ویکھنا نصیب ہوئے کہ نہ ہوئے۔ اس واسطے توجہ کریا کرو، قرآن اور حدیث دے اے مقامات جڑے نے نا، ایک کوشش کریا کرو، یاد کریا کرو۔ اے کوئی علماء دے فرض نہیں، میں سمجھنا کہ علماء دی خوش نصیبی ہے، اور تواڈے اندر بھی وہ خوش نصیب لوگ نے جڑے قرآن یاد کرتے ہیں، احادیث نو
یاد کرتے ہیں، اگے دوسرے تک پہنچا دیندے نے۔ آؤ ذرا آمینہ دے لال جناب محمد پیار محبت نال گج بج کے کیا کرو صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا، اور جنہیں سیانے آندے نے کوزے دے اندر سمندر بند کر دینا، میرے آقا دی زبان نے اطہر دے وچوں نکلے ہوئے الفاظ آقا فرماندے نے، ما من مسلم یتوضأ فیحسن وضوءه ثم یقوم فیصلی رکعتین مقبل علیہما بقلبه ووجهه إلا وجبت له الجنة أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ ترجمہ کیے، ترجمہ نوٹ کر لو، میرے تے تواڈے پیر مرشد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ما من مسلم، آقا علیہ السلام فرماتے نے جیڑا بھی مسلمان بندہ، اور غور کر لیا جے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا ایتھے کسی دی تخصیص نہیں کی تھی کہ عالم دین وضو کر لے، حافظ قرآن وضو کر لے، کوئی تہجد گزار وضو کر لے، نا نا نا، آقا فرماتے نے ما من مسلم، تو آتے وچوں جیڑا بھی کوئی مسلمان بندہ جس وقت کی کردا ہے یا توضع، او مسلمان وضو کردا ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے فیحسن وضوءہ، تے او مسلمان بندہ آرام دے نال، سکون دے نال، اچھے طریقے دے نال وضو کردا ہے۔ آقا فرماندے نے وضو کرن دے بعد ثم یقوم، پھر او بندہ کھڑا ہو جاندا ہے، فیصلی رکعتین، آقا علیہ السلام فرماتے نے پھر وہ بندہ کسی نال گل نہیں کرتا، وہ بندہ وضو کر کے اللہ دے گھر دے وچ آ جاندا ہے، یا وہ بندہ اپنے گھر دے اندر ہی مصلی تے کھڑا ہو جاندا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے پھر وہ بندہ 2 رکعت نماز پڑھ لیندا ہے، تے جگہ دے پیر علیہ السلام فرماتے نے فیصلی رکعتین مقبل علیہما بقلبہ، آقا علیہ السلام فرماتے نے او بندہ کوئی شرارت نہیں کرتا، او بندہ اپنا دل جڑا ہے قبلے روح ہو جاندا ہے، قبلہ روح کھڑا ہو جاندا ہے، قبلے والا منہ کر کے کھڑا ہو جاندا ہے، اللہ اکبر کہہ دیندا ہے، نماز شروع کر لیندا ہے۔ تے میرے آقا علیہ السلام فرماتے نے قبلے وال اس بندے نے اپنا منہ کر لیا، وہ وجہی اپنا دل جڑا ہے تے اپنا چہرہ جڑا ہے اپنے عرش والے رب دے سپرد کر دیندا ہے۔ کی مطلب ہے؟
اس بندے دے دل و دماغ دے اندر کوئی گل نہیں، کوئی گل اس بندے دے دل دے اندر تے دماغ دے اندر چہرہ سیدھا کر کے کھڑا ہے، ویندے ہونا کڑے والے کوئی نماز پڑھ رہے ہیں، کسی نے کسے پاسے منہ کیتا کسے پاسے ویندے نے، کوئی سجے ویندا کوئی کھبے ویندا کوئی کدھر ویندا کوئی سیدھا وہ آسمان ول ویندا پیا۔ میرے آقا علیہ السلام فرماتے نے جدو نماز واسطے کھڑے ہونا آقا فرماتے نے اس بندے دی نگاہ جیڑی ہے وہ سجدے والی جگہ پہ ہوئے تے کئیاں نوں بھڑیاں آتا پئیاں نے، کدی کدھر ویندا کدی کدھر ویندا تے بڑی سخت وعید جے اگر امام دے پیچھے کھڑا ہے تد بھی کلا کھڑا ہے تد بھی آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ نماز دی حالت دے اندر اگر امام دے پیچھے کھڑا ہے امام تو پہلے رکوع چلا جاندہ ہے، امام تو پہلے رکوع تو کھڑا ہوندا ہے، امام تو پہلے سجدے وچ چلا جاندہ ہے، امام تو پہلے سجدے وچوں اٹھ جاندہ ہے تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قریب کہ اللہ اس بندے دا چہرہ ہی گدے دا بنا دے وے جیڑا نماز میں سجے کھبے ویلا ہے کلے یا امام دے پیچھے تے آقا فرماتے نے قریب کہ اللہ اس بندے دا چہرہ ہی گدے دا بنا دے وے اینی سخت وہی تے اسی وجہ تو میرے آقا علیہ السلام نے فرمایا کہ او بندہ کی کرے گا مقبل علیہما بقلبی ووجہی او بندہ اپنا دل بھی تے اپنا چہرہ بھی اے رب وال متوجہ کر لیندا ہے تے پروانے قرآن دیو پتا دے اینا کچھ کرن دے نال ملے گا کی جگہ دے پیر علیہ السلام فرماتے نے اللہ واجبت لہ الجنہ جیڑا بندہ اس طریقے دے نال وضو کر کے 2 رکعت نماز پڑھ لیندا ہے اللہ اس بندے دے اوتے جنت نو واجب فرما دیندے نے سبحان اللہ سبحان اللہ اینا کوئی اوکھا کام نہیں دے صرف توجہ دی ضرورت ہے توجہ دی زندگیاں لنگ گئیاں بڑھاپے وچ پہنچ گیا لیکن اجے تک کئی ایسے بد نصیب نے جنہاں نوں وضو صحیح کرنا آندا ہی کوئی نہیں اجے تک ایسے بد نصیب ہے تے جے آکھو نا بابا جی نہیں سمجھ اجے تک آئی تو پوچھ ہی لیں گے تے جواب ملتا شرم ہوندی ہے کون شرم ہوندی ہے دین سیکھنا تے شرم ہوندی ہے تے جے پکڑ تولنے تے پھر کوئی شرم و حیا ہوندی نہیں اللہ اے شرم سانو نصیب فرما دے وے اللہ دین والے بنا دے وے تے پہلا بندہ جیڑا ہے او وضو کرنے والا ہے اللہ دے سامنے جائے گا قیامت دے دن رب دی عدالت دے اندر جائے گا کہ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے وضو کرنے والے بندے دے 5 اعضاء جڑے نے اس دن اللہ دے سامنے چمک دے ہوں گے اللہ ساڈا شمار انہاں دے اندر فرما دے وے ڈلی جی آمین آندے کوئی ڈر لگدا ہے سمجھ لگدی ہے
ओए आमीन आखन तो ना डरिया करो। की पता जे अल्लाह किसे भी निकली हुई आमीन कबूल कर ले ते अल्लाह क़यामत दे दिन ओ अज़मत अता फरमा देवे। अल्लाह सानू दीन ते अमल करने वाली जिंदगी अता फरमा देवे। पहला बंदा कौन है? वुजू करने वाला। भूल ना जाया करो। ते नाले दूजी गल बता दे की हर बंदे का ना मिजाज अपना अपना है। जे गुस्से गुस्से दे विच मेरे सामने रहना है, नाराज नाराज रहना है, कुरान हदीस सुनना है ते नाराज होके रहना है, ते फिर कोई फायदा नहीं। कुरान हदीस सुनना है, ध्यान किते होर रखना है, फिर भी फायदा कोई नहीं। नाराज नाराज गुस्से गुस्से विच ना बया करो। अल्लाह तुहानू इन्ना रहम दिल बना देवे जिन्हों वाकई रहम दिल आखिया जाता है। ते आओ सुन लो दूसरा खुश नसीब बंदा केड़ा है जेड़ा अल्लाह की अदालत के अंदर किने जाएगा। ते जगह दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया दूसरा बंदा जेड़ा क़यामत दे दिन अल्लाह जुल जलाल दी अदालत के अंदर बड़ा खुश होके आएगा। केड़ी हालत के अंदर आएगा? जगह दे पीर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कुल्लु कलमिन युकल्मुल मुस्लिमु फी सबीलिल्लाह यकूनु यौमल क़ियामती कहयअतिया इज़ा तुइनत इज़ा तुइनत इज़ा तुइनत तफज्जरु तमल्लौनु लौनुद्दमी वल अरफु अरफुल मिस्की अबू कमा कालन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। सही बुखारी दी रिवायत है। जगह दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया दूजा खुश नसीब बंदा जेड़ा अल्लाह दे राह दे अंदर जिहाद करदा है। अल्लाह दे रस्ते दे अंदर बोलो जरा। कईयां दे दिलों के अंदर नफरत पै गई है ते कईयां ने जिहाद का मतलब एक ही समझ लिया। आओ जरा जिहाद का मतलब समझ लो। जिहाद जेड़ा ना ये जोहद के विचों निकले है जिदा मतलब है कोशिश करना। की करना? कोशिश करना। जिहाद का मतलब है कोशिश करना। केड़ी कोशिश करना? हर बुराई नूं रोकण दी, हर बुराई नूं रोकण दी कोशिश करना, हर नेकी दा हुक्म देन दी कोशिश करना, हर बुराई तो रोकना, हर नेकी दा हुक्म करना कोशिश करना। ते जिहाद का यह भी मतलब है अल्लाह के रस्ते दे अंदर तलवार लेके अल्लाह दे दीन दे दुश्मना दे नाल लड़ाई करना। ते मेरे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा अल्लाह के रस्ते दे अंदर जिहाद करदा है, जिहाद विच निकल जांदा है, अल्लाह के रस्ते दे अंदर अल्लाह के दुश्मनों दे नाल लड़ाई करदा है, बुराई नूं मिटाउण दी कोशिश करदा है, नेकी नूं फैलाउण दी कोशिश करदा है। ते मेरे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह के रस्ते दे विच निकलदा ते उस बंदे नूं अल्लाह के रस्ते दे अंदर
زخم آ جاندہ ہے، ایس وجود تے زخم لگدے نے تے انہاں زخماں دے وچوں او بندے دا خون نکلدا ہے۔ آقا علیہ السلام فرماتے نے او جڑا خون ہے او رنگ سرخ ہوئے گا، سرخ رنگ دا خون نکلے گا، بندے کئی نفرت کرن گے، اس بندے دے جسم دے وچوں خون نکلدا پیا، حالانکہ پتہ نہیں اس بندے نو زخم لگے نے اللہ دے رستے دے اندر نکل کے برائی نو مٹان دی کوشش دے اندر زخم لگ گئے نے، نیکی پھیلان دی کوشش دے اندر زخم لگ گئے نے، اللہ دے دین دے دشمناں دے نال لڑائی کردیاں زخم لگے نے۔ لوگ کئی نفرت کریں گے پر کعبہ دے رب دی قسم دے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت کا دن ہوئے گا، اے اللہ دے رستے دے اندر جہاد کرنے والا بندہ جیڑا ہے وہ اللہ دے رستے دے اندر جہاد کرنے والے نو لگے زخم جیڑے نے انہاں دے وچوں سرخ رنگ دا خون نکلدا ہوئے گا تے میرے آقا فرماتے نے اس خون دے وچوں کستوری دی خوشبو آندی ہوئے گی۔ اللہ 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 سانو نصیب فرما دے دے کستوری دی خوشبو تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے اس حدیث مبارکہ پہ آپ بھی عمل کیتا ہے، آپ بھی عمل کیتا ہے۔ میرے آقا علیہ السلام نکلے مکے دے وچوں کئی آندے نے جی یہ جہاد نہیں، یہ کہڑا جہاد تبلیغ کرنا، تے جڑے کل تک آندے سی نا کہ جہاد نہیں اج الحمدللہ ثم الحمدللہ وہ بھی مان گئے نے کہ یہ بھی جہاد ہے، تبلیغ بھی، نیکی دا حکم دینا بھی، برائی تو روکنا بھی جہاد ہے۔ تے میرے آقا علیہ السلام نے یہ نہیں فرمایا جاؤ نیکی دا حکم کرو جا کے برائی تو روکو جا کے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نکلے، ابتدائی نبوت دا دور ہے، آقا علیہ السلام مکہ مکرمہ دے وچوں نکلدے نے تے منزل با منزل سفر طے کرتے جا رہے ہیں۔ حاجیاں نو پتہ ہے جڑے حج کرنے واسطے گئے یا عمرہ کرنے گئے تے تاج دے اندر پہنچے، میرے آقا تاج دے اندر پہنچ دے نے تے جگہ دے پیر علیہ السلام اللہ ذوالجلال دی توحید دا اعلان کرتے نے۔ میرے آقا علیہ السلام نے یہ نہیں ویکھیا ایک قبیلہ کیڑا ہے، قوم کیڑی ہے، ایک چودھری کیڑا ہے، ایک سردار کیڑا ہے، اللہ اللہ۔ اج کئی بھولے لوگ آنے نہیں، تبلیغ اوہی ہوئے گی جڑے ساڈے پلیٹ فارم پہ ہوئے گی، اللہ ہدایت نصیب فرمائے۔ ساری جماعت کے نال منسلک ہوئے گا، پاویں اہل حدیث ہے وہ دوسری جماعت بنا کے بیٹھا اوتھے جا کے تبلیغ کرنی نہیں۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ سمجھ نصیب فرما دے دے۔ اور اللہ دے بندے ہو جے ایک طریقہ رکھنا ہے کہ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کے کیڑا فتوا لاؤ۔ آقا علیہ السلام طائف دے اندر کیوں جی سارے مسلمان سی، طائف والے اس وقت مسلمان ہے سی تے میرے آقا گئے جگہ دے پیر علیہ السلام نے اللہ دی توحید دا اعلان کیتا، ایک قبیلے کو گئے، ایک سردار کو گئے تے کہنے لگا
اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تیری گل مننی نہیں. آقا فرماتے ہیں کوئی گل نہیں، میں دوسرے نے جا کے تبلیغ کرنا. دوسرے کو گیا، تیسرے کو گیا، گل مکدی مکاوا. میرے آقا اسلام اللہ دی توحید دا اعلان کرتے ہیں تے توحید دا اعلان کیتا تے بنیا کی میں صدقے نبوت دا اعلان کر کے ذوق ہے نا، میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی ککھر ہلائی. یہودی عیسائی ایرانی ترانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے پھڑو مارو مارو دہائی دہائی. اے ساڈے معبوداں دا بے ادب جمعیا اور لئی پھردا اکو خدا دی خدائی. بھلا یارو خلقت لکھاں کروڑا، بھلا یارو خلقت لکھاں کروڑا. اے وی تے ویکھو کوئی گل کم دیے اسی اپنے ربا تو پت منگنے نتیجہ نکلدا کڑی جم دیے. میرے آقا علیہ السلام نے توحید کا اعلان کیتا ہے. اللہ ذوالجلال کی قسم دے قلعے دے ہو باسیو اردا گرتو آن والے ہو قرآن دے ہو پروانے ہو اللہ تو آنو او جگہ بیکنی نصیب فرما دے. مینو اللہ ذوالجلال نے موقع عطا کیتا، میں اس جگہ تے گیا جتھے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم تاج والے پتھر مار دینے گئے. جرم کیے کسے دی عزت نہیں اچھالی، کسے دی عزت عملہ نہیں کیتا، کسے دی چوری نہیں کیتی، کسے نو گالیاں نہیں دتیاں، کسے نو مندہ نہیں بولے. جرم کیے میرے آقا علیہ السلام فرماندے نے قولوا لا الہ الا اللہ. ایک اللہ کی توحید کا اعلان فرمایا تے بدلے دے اندر پتھر وج دینے گئے. مسلمانوں علماء کرام کتنے خوش نصیب جے اج اللہ دی توحید سنائی جائے. لوگ کو ویلکم کرتے ہیں، کتے درس دین جائیے، لوگ چنگے کھانے کھلاندے نے، لوگ پھلاں دے ہار گل وچ پاندے نے. اجے بھی توحید نہیں سنائی جاندی تے اپنی قسمت تے ماتم کریا کرو بہ کے. میرے آقا توحید سناندے نے، پتھر وجدے نے تے تو کیڑی توحید سنانا ہے؟ تیری دشمنی کوئی نہیں. فرق ہے نا، میٹھا میٹھا ہڑپ تے کوڑا کوڑا تو. میرے آقا پتھر اینے وجے سارا جسم لہو لہان ہے. میرے آقا علیہ السلام ایک باغ دے اندر آ جاندے نے، اوتھے بے ہوش ہو کے ڈگ پیندے نے. اج اوتھے ایک چھوٹی جی مسجد بنی ہے، باغات تے مک گئے نے. چھوٹی جی مسجد کچی حالت دے اندر، وگرنہ سعودی عرب دے اندر اگر سعودی حکمران چاہتے اوتھے سونے دی مسجد بنا دیندے، پر کچی جی مسجد رکھی ہے، لوٹے رکھے نے پانی واسطے. اللہ نے جس جگہ تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم بے ہوش ہو کے ڈگے نے وہ جگہ باقی رکھی. اج بھی وہ جگہ باقی، وہ آثار باقی نے جتھے آقا توحید سنان دی پداش دے اندر زخماں نال چور ہو کے میرے آقا بے ہوش ہو کے ڈگ پے.
جہاد کوئی ایڈا سوکھا کام نہیں ہے. تے جگہ دے پیر علیہ السلام آپ بھی زخمی ہوئے مختلف جگہ تے تاج دے اندر توحید دا اعلان کیتا زخمی. میرے آقا مدینہ طیبہ دے اندر تشریف لے آئے. میدان احد دے اندر میرے آقا بنفس نفیس جہاد کرنے واسطے نکلے. اوتھے بھی میرے آقا دے دند مبارک شہید کر دیتے گئے. آقا اسلام نے لوہے دی قمیض زرہ پائی ہے تے لوہے دی ٹوپی جنوں خود آکھیا جاندا ہے وہ بھی سر تے پایا ہے. ایک ظالم اگے آیا تلوار دا وار کیتا اور تلوار جیڑی ہے وہ خود تے وجدی ہے تے اس لوہے دی ٹوپی دیاں کڑیاں آقا دے سر پاک وچ دس جاندیاں نے. خون نکلدا پیا. پتہ یہ لگا کتے لڑائی کردیاں بھی زخم ہوندے نے, کتے توحید دا اعلان کردیاں بھی زخم لگدے نے, کتے برائی تو روکن تو بھی زخم لگدے نے. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا کہ جہاد کرنا ہے, خون نکلے گا اللہ دے عدالت دے اندر, اس خون دا رنگ سرخ ہوئے گا لیکن اودی خوشبو کستوری دی ہوئے گی. اللہ سانو بھی نصیب فرما دے. ایک تھوڑا اجر جتھے کئیاں دے منہ کالے ہوں گے, کئی اتھے جان گے, جسم تے زخم لگے ہوں گے تے خوشبوری دی خوشبو آندی ہوئے گی, کستوری دی خوشبو آئے گی. دوسرا اجر جگہ دے پیر علیہ السلام فرماندے نے دوسرا بندہ جڑا اللہ دے رستے دے اندر جہاد کرے گا انہوں عظمتاں ملن گیاں, مقام ملے گا. او دی قسمت دے کے آ کہنے جڑا اللہ دی عدالت دے اندر آئے گا. دو بندے یاد رکھ دے جاؤ, ایک وضو صحیح کرنے والا بندہ, دوسرا جہاد کرنے والا بندہ, تے تیسرا خوش نصیب بندہ. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا حضرت معاذ بن جبل, پھر کہہ دے ہو رضی اللہ تعالی, اونا تے رب راضی ہے, رب تواڈے تے بھی راضی ہو جائے. اونا تے رب راضی, تسی آکھدے رہو گے اللہ تواڈے تے بھی راضی ہو جائے کہ اے اونا تے راضی جنہ تے میں عرش والا راضی. جاؤ اللہ اعلان فرمان گے جاؤ میں تواڈے تے بھی راضی ہو گیا. تے حضرت معاذ بن جبل اس حدیث دے راوی جگہ دے پیر علیہ السلام فرماتے نے قال اللہ عز وجل المتحابون فی جلالی لهم منابر من نور یعبدهم النبیون والشهداء او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. ترجمہ کیے میرے آقا علیہ السلام فرماندے نے جڑے دو بندے, توجہ کرے آجے, دو بندے کیڑے آقا فرماندے نے اللہ ذوالجلال فرماندے نے کہ جڑے دو بندے میری عظمت واسطے میری بزرگی واسطے صرف سارے جہان چھڑ کے میری رضا واسطے جڑے دو بندے آپس دے اندر محبت کرن گے, آپس دے اندر پیار کرن گے. اور میں تے یہ بھی حدیث پاک دے اندر پڑھیا ہے کہ دو بندے صرف اللہ دی رضا واسطے پیار کرنے والے, اللہ دی رضا واسطے آپس دے اندر محبت کرنے والے
آقا فرماتے نے اللہ انہوں قیامت دے دن کی عظمت عطا فرمائیں گے. میرے آقا علیہ السلام فرماتے نے قیامت دا دن ہوئے گا انہاں دو بندیاں اللہ بلائیں گے تے بلا کے اپنے قریب نور دے منبر عطا فرما دیں گے. اللہ کے واسطے آپس دے اندر پیار کرنے والے، آپس دے اندر محبت کرنے والے قیامت دے دن اللہ ذوالجلال انہاں دو بندیاں نور دے منبر نصیب فرما دیں گے. اللہ اللہ نور دے منبراں دے بیٹھے ہوں گے تے کیتا ہے نا کی آپس کے اندر محبت رکھی ہے تو صرف اللہ واسطے. سانو بھی رکھنی کیوں ڈھلے ڈھلے بول رہے ہو شاید کوئی دل میں کوئی گل ہوئے گی. اللہ کا واسطہ جی ہاتھ جوڑ کے تے درخواست کرنا جی ایک دوجے کے بارے کو دل میں ہے تو وہ کٹ دیو. جی رب کو قیامت دن عظمت والے نور والے منبر سے بہنا چاہتے ہو تو ویر کٹ دیو. اللہ واسطے آپس میں محبت پیدا کرنا. میں تمہیں دسا مثال دے کے دیکھو ماشاء اللہ تے اندر پڑھے لکھے بھی میرے نال زیادہ ہون گے، میرے نال نیک تقوی طہارت والے بھی زیادہ بیٹھے ہون گے، لیکن عظمت رب نے دیتی ہے نا. سارے تھلے بیٹھے نے رب نے ممبر تے بٹھا دیتا ہے. اے تو دنیا کا ممبر ہے نا تے وہ کنے خوش نصیب ہون گے جنہوں نے قیامت دے دن رب العالمین نور والے ممبر تے بٹھا گے. کیوں جی بہنا چاہتے ہو وہ بہنا چاہتے ہو تے اج رب نے وعدہ کر کے جایا جے کہ جے کسی دے بارے دل وچ ہے تے انہوں اج کڈ کے جانا ہے. صرف اللہ کی رضا واسطے محبت دل میں لے کے جانا. تے ممبر کیویں دے بیٹھے ہون گے؟ ایک تے نور دے ممبر ملن گے تے دوسرا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جدوں او دو محبت کرنے والے بندے نور دے ممبراں تے بیٹھے ہون گے انہوں ویکھ کے جنہ اللہ دے رستے دے اندر گلے کٹائے نے جڑے شہید ہو گئے نے وہ بھی رشد کرتے ہون گے، وہ آخدے ہون گے اسی تے اللہ دے رستے دے اندر گلے کٹا کے شہید ہوئے. تسی کنے مقدراں والے اللہ نے سانو ممبر نہیں دیتا اور جڑا ممبر نور والا اللہ نے تانوں نصیب کر دیتا ہے. شہید رشد کرتے ہوں گے کہ دوسرا میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ دے سارے نبی بھی رشد کرتے ہوں گے. اللہ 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 سانو سارے نصیب فرما دے. اللہ اگر کوئی دلاں وچ نفرت کدورت حسد بغض کینہ عداوت ہے تے انہوں پاک کر دے، اس سینے نو پاک کر دے. اللہ اپنی رضا دی محبت نصیب فرما دے. ایک پنڈ میں نا کوئی حافظ نہ ہوئے تے ایک غریب کا بچہ حافظ بن جائے تے سارا پنڈ رشک کرتا ہے. اور ویکھو ماشاء اللہ فلانے کا بیٹا حافظ قرآن بن گیا جی. رشک کرتے ہیں نا جب وہ رشک کرتے ہیں سارے پیر اس باپ دے ماں دے وہ رشتے دار نے پیر زمین تے نہیں رکھتے. اللہ والے وہ کنے خوش نصیب ہون گے کہ جنہوں ویکھ کے رب دے شہید رشک کرن گے رب دے سارے انبیاء رشک کرتے ہوں. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے ہیں نہ بندیاں دے اندر میں حدیث کا ترجمہ کرا وقت بڑا تھوڑا ہے. آقا فرماتے ہیں ان بندیاں دے اندر جڑے نبی بھی نہیں ہوں گے
शहीद भी नहीं होंगे, लेकिन क़यामत दे दिन अल्लाह वालों इन्होंने एक मुकाम मिलेगा, ओदे ते शहीद भी रशद करेंगे, ओदे ते अंबिया भी रशद करेंगे। ते मैं लोगों ने पूछया सोने महबूबा अल्लाह दे नबी जी वो केड़े बंदे ने? ते मेरे आका सलाम फरमाते ने, हदीस के अल्फाज ने, आका फरमाते ने आपस दे अंदर वो बंदे रिश्तेदार भी नहीं होंगे, उन्हां दा कबीले बरादरी दा ताल्लुक भी नहीं होएगा। ते मेरे आका फरमाते ने उन्हां दा माली लेन देन भी नहीं होएगा, कारोबार भी नहीं होएगा। ओ बंदे सिर्फ अल्लाह की रजा वास्ते एक दूजे दे नाल मुहब्बत करते होंगे ते उन्हां दे चेहरे नूर नाल चमकदे होंगे, नूर नाल उन्हां दे चेहरे चमकदे होंगे, जिस्म चमकदा होएगा। ते जगह दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया उन्हां लोकां दा की हाल होएगा। अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। ए वो लोग होंगे, मैंने आखिया हदीस के अल्फाज ने, आका फरमाते ने पता है लगा कि आपस दे अंदर अल्लाह वास्ते मोहब्बत करने वाले रब दे वली होंगे। वली बनना कोई औखा है? छोटे छोटे अमल ते आका फरमाते हैं जिवें अल्लाह दे वलियां नूं क़यामत दे दिन कोई गम कोई खौफ नहीं होएगा, ओवें ही वो बंदे जिहड़े अल्लाह वास्ते आपस दे अंदर प्यार करते ने उन्हां अल्लाह दे बंदियां नूं भी कोई खौफ नहीं होएगा। और एक हदीस का तर्जमा आका सलाम फरमाते ने कि जब कोई बंदा बीमार हो जाता है ओदे नाल दूसरा बंदा अल्लाह वास्ते मुहब्बत करता है, और बंदा घरों निकलता है ते मेरे आका सलाम फरमाते ने और किले दे नौजवानों बुजुर्गों माओ बहनों जरा तवज्जो नाल सुनिया जे। आका फरमाते ने बंदा अपने घर दे विचों निकलता है ते अल्लाह जुल जलाल आसमान तो फरिश्तियां दी एक जमात नूं तोड़ देंदे ने और चौक के अंदर रस्ते के अंदर खड़े हो जाते हैं। ये बंदा चलता जा रहा उस चौक में पहुंच जाता है ते मेरे आका फरमाते ने वो फरिश्ते इंसानी शक्ल के अंदर खड़े होंगे ने, उस बंदे नूं मिलते हैं और पूछते हैं किथे चले वो आंदा एक फलाना बंदा मैं वो बीमार हो गया और तीमारदारी करने वास्ते चले तेरा ताल्लुक की उहदे नाल? कोई ताल्लुक नहीं, कोई मतलब नहीं, कोई मफाद नहीं, सिर्फ अल्लाह की रजा वास्ते चले आका फरमाते ने अल्लाह फरमाते ने मेरे फरिश्तियों तुसी ऐलान करते हो तो ओदी तीमारदारी करन चले रब ने सानू तेरे मगफरत की दुआ करने वास्ते भेज छड़े। एक छोटा जिहा अमल है आपस के अंदर रब की रजा वास्ते मोहब्बत करना। ते आओ तीसरा खुश नसीब बंदा जगह दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आमिना दे दुर्रे यतीम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तीजा बंदा अल्लाह की रजा वास्ते मोहब्बत करने वाला ते चौथा बंदा जगह दे पीर अलैहिस्सलाम फरमाते ने आओ नजर हदीस दे अल्फाज सुन लो। आका फरमाते ने अल मुअज्जिमून अतवलुन नासी अनाकन यौमल क़ियामा। जेड़ा बंदा अल्लाह की रजा वास्ते अज़ान पढ़दा है क़यामत दे दिन मुअज्जिन दी गर्दन जेड़ी है सारियां तो लंबी होएगी। आका फरमाते ने क़यामत दे दिन पता लग जाएगा ए जेड़ा लंबी गर्दन वाला आया ए वो बंदा है जेड़ा अल्लाह वास्ते अज़ान पढ़िया करता सी। ते जगह दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جب بندہ اذان پڑھتا ہے مسجد دے اندر، مسجد ابو ہریرہ دے اندر یا دوسری کسی بھی مسجد دے اندر، مسجد دے اندر میں جنگلاں دے اندر کھڑا ہے، نماز دا وقت ہو گیا ہے، آقا فرماتے ہیں او بندہ نماز دا وقت ہو گیا ہے، نماز پڑھنی ہے لیکن وہ بندہ اذان پڑھ دیندا ہے تے میرے آقا فرماتے ہیں اس بندے دی اذان جنات سنتے نے، اگر انسان بھی سنتے نے تد بھی، نہیں سنتے تد بھی، آقا فرماتے نے درخت بھی سنتے نے پہ، پتھر بھی سنتے نے پہ، یہ سارے درخت پتھر جنات اذان سن لئیے قیامت دے دن اس بندے دے حق وچ گواہی دیں گے۔ کیوں جی خوش نصیبی تھوڑی عظمت ہے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پنجواں بندہ، موسم دی فضیلت دیاں بڑیاں حدیثاں لیکن وقت کوئی نہیں، صرف دو بندیاں دا تذکرہ کر کے گل مکاواں۔ میرے آقا فرماندے نے پنجواں او بندہ حدیث پڑھتے ہیں، آقا فرماتے ہیں ان المقسطین عند اللہ علی منابر من نور عن یمین الرحمن عن یمین الرحمن وقبلا یدی یمین الزرعین یعدلون فی حکمہم وآلہم ومالہم۔ آقا فرماتے ہیں پنجواں بندہ جڑا انصاف کردا ہے، جڑا انصاف کردا ہے، وقت دا حکمران ہوئی تے میرے آقا علیہ السلام نے فرمایا یعدلون فی حکمہم، اللہ دے حکم دے نال او بندے عدل کرتے نے، انصاف کرتے نے، وآہلہم اپنے اہل و عیال دے اندر بھی کرتے نے، ومالو تے مال دے اندر بھی انصاف کرتے نے۔ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ انصاف کرنے والے بندے بھی قیامت دے دن اللہ دے سجے پاسے نور دے منبر اللہ انہاں عطا کر دے گا۔ ہائے ہائے کتنا خوش نصیب ہے، اللہ ذوالجلال اپنی کرسی عدالت تے براجمان ہوں گے، اللہ ذوالجلال دے سجے پاسے نور دے منبراں تے او بیٹھے ہوں گے جڑے انصاف کرتے ہوں گے۔ اللہ سانو نصیب فرما دے، انصاف کرنا بھی اللہ سانو نصیب فرما دے وے۔ تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا چھواں وہ بندہ جیڑا اللہ دے رستے دے اندر خرچ کرنے والا ہوئے گا تے میرے آقا علیہ السلام فرماتے ہیں قیامت دے دن ہر بندہ، قیامت دے دن ہر بندہ اپنے صدقے دے سائے دے تھلے ہوئے گا۔ کیوں جی کوئی اجر تھوڑا ہے؟ جیڑا اللہ دے راہ وچ خرچ کردا ہے جنہ خرچ کیتا اُنہ ہی سایہ ہوئے گا۔ اللہ سانو نصیب کر دے، اونی دیر تک سایہ ہوئے گا جدو اللہ حساب کتاب کا فیصلہ جنی دیر تک شروع نہیں کریں گے تے 50,000 سال دا دن ہوئے گا۔ اللہ دے راہ وچ خرچ کریا کرو۔ بڑیاں حدیث نے، بڑے آقا علیہ الصلوۃ والسلام دے فرامین نے۔ اللہ کو دعا ہے اللہ میں تے تو اپنے قرآن